پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فوج دی زعفرانیت سیاست کاری ہن پوری دنیا دے اندر جانی جاندی ہے۔ بھارتی مسلح افواج ہندوتوا دے نظریے دے نال مکمل طور دے اتے جڑ چکی ہے۔ اقتدار وچ آنے دے بعد دے بھارتی موجودہ مودی حکومت حکام کو RSS دے خیالات اور پالیسیاں دے نال مکمل جوڑنے دی ترغیب دے رہے ہیں۔ BJP دے رہنما بھارتی مسلح افواج کو مودی دی سینا یعنی کہ مودی دی فوج دے طور دے اتے پوری دنیا دے اندر متعارف کروا رہے ہیں۔ RSS اور BJP ہمیشہ تے اپنی پالیسیاں اور نظریے دے واسطے فوج کو استعمال کر دی رہی ہے۔ انجانی جنرل راوت کو ہندوتوا نظریے دی حمایت دی وجہ تھی پہلے CDS دے طور دے اتے ترقی دیتے گئے اور اس کے بعد وچ مکمل اختیارات دیتے گیا سے 14% آبادی دے مقابلے وچ صرف 2% مسلمان بھارتی مسلح فوج دے اندر خدمات سر انجام دے رہے ہیں۔ انٹیلیجنس کمیونٹی دے کول بھارت وچ بڑی مشکل دے کوئی مسلم نمائندگی ہے اور بھارتی حکومت دعویٰ کر رہی ہے کہ بھارت ایک سیکولر ملک ہے۔ بھارتی فوج دے اعلیٰ افسران مذہب اور حکمران جماعت دے نال مل کے بھارت دے اندر اقلیتاں کو نظر انداز اور انہاں دے نال امتیازی سلوک کر رہے ہیں۔ خاص طور دے اتے مقبوضہ جموں کشمیر دے اندر بھارتی فوج دا رویہ اس گل دا باندھا ثبوت ہے کہ کس طرح زعفرانیت اس دی صفاں اور ذہناں دے اندر رچی وسی ہوئی ہے۔ بھارتی قبضے وچ مقبوضہ جموں کشمیر دے اندر بھی مسلسل خون بہہ رہا ہے۔ بین الاقوامی کنونشنز دے باوجود بھارتی فوجی کشمیریاں دے انسانی حقوق دی لگاتار خلاف ورزیاں وچ مصروف ہیں۔ بھارتی فوجیاں دی طرف تے کشمیریاں دے اتے ظلم و ستم انسانیت دے خلاف بہت بڑا جرم ہے جس دے اتے فوری کاروائی کیتی جانی چاہیے۔ کشمیری عوام دے خلاف بدترین ریاستی دہشت گردی دے ارتکاب دے اتے بھارتی فوجیاں دے خلاف عالمی عدالت انصاف وچ مقدمہ چلایا جانا چاہیے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ریاستی پالیسی دے طور دے اتے دہشت گردی کو ادارہ جاتی شکل دینے دی ذمہ دار ہے۔ دنیا کو ان زیادہ خاموش ہونے دے بجائے مقبوضہ جموں کشمیر دے اندر ریاستی دہشت گردی دی ہولناکیاں دا شکار کشمیریوں کو نجات دلانے دے واسطے اگے آنا چاہیے۔ عالمی برادری کو بھارت تے مقبوضہ جموں کشمیر اس تے جنگی جرائم دی وجہ دے انصاف تے کٹہرے وچ کھڑا کرنا چاہیے۔